حضرت بشر رافی رحمت اللہ علیہ کسی نے عرض کی تھی کہ سرکار محبت کا کی مطلب ہے؟ انہاں فرمایا محبت موافقت کا نام ہے. محبت کس کا نام ہے؟ محبوب دی ہر گل دے دھیان ہوے. محبوب دی ہر گل تے او دا دھیان ہوے. کوئی ایسی گل نہ ہوے کہ محبوب دی خواہش نوں پورا نہ کر سکے. ہر خواہش تے عمل کرنا وہ موافقت دے زمرے چ آ جاندا ہے. موافقت پیدا ہو جاندی ہے. امام دیروی آپ لکھتے ہیں کہ میں مکے گیا تو خانے کعبے دے باہر اُدھر بوئے کوئی نہیں سن دے کھلا سی. ایک گلی سی تو گلی وچ دیکھیا کہ اونٹ سی. وہ اونٹ جڑا سی انہیں اپنی تون سجے پاسے نو موڑ کے رکھی سی. انہوں بڑا ماریا لیکن اس تون ہٹانا ہی نہیں سی پیا. سجے پاسے انہوں بڑا ہی کٹیا, بڑا ماریا, بڑے ڈنڈے, بڑے پتھر, لیکن وہ دائیں طرف تو اپنی گردن نہیں سی سیدھی کرتا. وجہ کی سی؟ پوچھا جی گل کی ہے؟ انہوں مار دے پیا, پانچ چھ دن ہو گئے نے, گردن ہی نہیں موڑتا پیا ہے دائیں طرف. انہوں نے کہا جی گردن کی موڑے؟ یہ ایک اونٹنی ہوں سی, یہ مالک نے بیچ دیتی تے مل لین والا اس پاسوں دی لنگ کے چلا گیا. یہ دھیان اپنی اونٹنی وال چلا گیا. موافقت جو ہو گئی تے تونے نہیں موڑتا پیا. تے یہ تے اونٹنی دا عالم ہے. تے جدو بندے دی خدا دے نال محبت ہو جو دی محبت دا کی عالم ہے. خدا دی قسم ہے تون موڑ ہی نہیں سکتا, اپنا رخ موڑ ہی نہیں سکتا اس پاسے جہدے وچ مالک دی ناراضگی.